نقصان پہنچاون لئی بنائی گئی، کفر واسطے بنائی گئی، تفریقا بین المؤمنین، مومناں نو وکھرا وکھرا کرنے واسطے انہاں دے فرقے وکھرے وکھرے بنا کے مسلماناں نو پاڑ لڑا کے مسلماناں دی تباہی ڈنڈ لاؤن واسطے وَإِرْصَادًا لِمَنْ حَارَبَ اللَّهَ وَرَسُولَهُ، اللہ رسول دے دشمناں دے مورچے واسطے بنائی گئی۔ اگوں کی آخیا جدوں انہاں نو پوچھا گیا اور رسول اللہ دی مسجد تے آئے سی، آ مسجد کیوں بنائی جے، کدھر تہاڈی نیت بھیڑی تے نہیں؟ انہاں کو کی آخیا وَلَا يَحْلِفُنَّ إِنْ أَرَدْنَا إِلَّا الْحُسْنَى، اللہ فرماندا ہے پوچھو گے تو یقینی گل پکی قسماں کھان گے ساڈا مقصد نیت چنگی، ایسی کہ بڑے مقصد واسطے ویکھدے نہیں ہو، خدا دا گھر بنایا کہ بندر بنایا، قسماں اضافی قسماں کھا کے تے مسلماناں نو مطمئن کرن گے لے ساڈی نیت کوئی بڑی اینا پیسہ جو لایا ہے یہ مڑ بڑے کم واسطے لایا، ساڈا ہور کی مقصد اسلام دی خدمت ہی تے ہے، اور کی اینا کروڑا روپیہ میں لائی کھڑے ہیں۔ اللہ فرماندا ہے واللہ یشہد انہم لکاذبون، اللہ گواہی دیندا ہے یہ جھوٹے نے کوئی سچے، بھاویں قسماں کھاندے نے مڑ بھی لعنتی نے۔ یہ دا مطلب یہ نکلیا نال یہ بھی گل وچوں نکل آئی جویں ہر مسجد خانہ خدا نہیں، ہر کلمے گو بندہ خدا نہیں، ایویں ہر ایک دی قسم جڑی ہے نا وہ بھی سچی نہیں ہوتی، لعنتی قسماں بھی کھاندے نے۔ اللہ دستا ہے وَلَا يَحْلِفُنَّ إِنْ أَرَدْنَا إِلَّا الْحُسْنَى، قسماں کھان گے تے آکھن گے ساڈا مقصد لائے لندن دا پیسہ سی ایویں لائی جانے ہیں، ساڈی نیت سونی۔ اللہ فرماندا ہے میں دسنا انہاں دی نیتاں اندر کی نے، یہ پکے جھوٹے جے ہون بھئی نماز اس مسجد وچ پڑھ سکنے ہاں کہ نہیں؟ اللہ سونا ہن مہر لاوندا ہے کرنا کی ہے، اس مسجد دا ذکر کر کے تے رب کی آندا نماز پڑھو تے کہ نہ پڑھو، فرماندا لا تقم فیہ ابدا، کدی بھی اس مسجد وچ کھلوویں نہ، لو نماز جتھے رہی اس مسجد وچ بولو نا کھلونا ہی نہیں، لا تقم فیہ ابدا، اس مسجد وچ کدی نہیں کھلونا۔ یہ مطلب یہ نکلیا کئی مسجداں ایسیاں نے انہاں وچ نماز پڑھن دی بجائے بندہ وانڈے پاسے ہو کے کسے بوئیں چ پڑھ لوے او چنگا ہے۔ میری گل نہیں سمجھے؟ ارباں خرباں روپے لگے، سونیاں دیواراں، سونیاں اٹاں، سونیاں ٹائلاں، سونے تھلے فرش وچے سونے جناب جی کلین، یہ ویکھ کے تے بندہ یہ نہ آکھے جی کردا ہے ہائے ایتھے نماز پڑھی جاواں، نہ بناون والے ویکھے، جے بناون والے مومن تے بھاویں کچی ہے موڑ کھلو رہو، تے جے منافق بے ایمان تے اللہ فرماندا ہے کھلو نہ نماز تے جتھے رہی، بول دے نہیں جی۔ اس مسئلے نو صرف اللہ دے قرآن نال بیان کیتا ہے۔ عبداللہ بن ابی نے وہ مسجد بنائی سی، اس مسجد دا نام قرآن نے رکھیا مسجد درار، کہ نہ رکھیا؟ نبی سونے اللہ نے حکم دیتا محبوب اس مسجد نو گراؤ،
اتھے مدینے دا گند سٹیا کرو، میرے گھر نہیں. ایک کتے دے پتر بھڑی نیت والے نے، بناون والے منافق نے، دین نال سچے رسول نال منافقت رکھدے نے، کفر نال یارانہ رکھدے نے. تے مسجد بڑا اے مسجد ہے ہی نہیں، اونوں گرا کے تے اتے گند سٹیا جاندا سی. اج بھی اس جگہ دے اتے لیٹرین بنے نے، وہ مدینے شریف نے. ہوں پتہ نہیں کوئی ہور شے بنا دیتی ہو تو ہور گل ہے. ساری معلومات چیز سی وہ ہمیشہ اتنے گند ہی سٹتے رہے. مسجد والی تھان تے کی سٹتے رہے نے؟ مسجد نو گرایا ہے. کہیں گرایا ہے؟ بولو. سرکار نے گرایا. صحابہ تابعین تو امت ساری اس نو کدی مسجد نہیں سمجھا. یہ مطلب یہ نکلیا قرآن نال ثابت ہو گیا ہر مسجد خدا دا گھر نے. کئی مسجد شیطاناں دا گھر بھی ہوندے نے. وہ کیڑیاں جنوں بناون والے شیطان ہوندے نے. تے بناون والے شیطان کیڑے نے؟ جڑے کافراں دے یار تے غلام تے ٹٹو ہوندے نے. منافق دی پچھان ہور کسے پاسوں نہیں ہوندی، کافراں دی دوستی تو ہوندی. ذہن وچ رکھنا کدے تو ہوندی؟ جڑا کفر دا وفادار ہے، کافراں دا وفادار ہے، سمجھو خدا رسول دا غدار ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، عظمت و شان مصطفیٰ، عظمت و دین مصطفیٰ، نبی کا جو غدار ہے. سمجھ آئی کوئی نا؟ اللہ اکبر و کبیرہ. سونیا دعوی ثابت ہو گیا. دعوی کی سی؟ ہر مسجد خدا دا گھر نہیں، مسجد نہ سمجھو. ہر ممبر تے بولن والے نو نبی دے دین دا خادم اور مبلغ نہ سمجھنا. اگر کتا کفر دا حمایتی ہے تے سمجھ جی میں انہاں دی مسجد لانتی سی، اے دی تقریر لانتی، اے دا بیان لانتی. ہوں اللہ تعالی نے مقصد دسے کہ انہوں دے مقصد کی سن. 4 مقصد دسے نے. نقصان دینا، کفر، مومنا دے وچ تفریق تے ونڈ پاؤنی، لڑا کے مارنا انہاں، کافراں دی امداد کرنا، جنہوں مورچہ بندی آ کافراں دے واسطے، اللہ رسول دے دشمناں دے واسطے منصوبہ بندی کرنی. جتھے انہاں دا منصوبہ چلے سمجھو وہ کفر دا مرکز ہے، وہ خدا دا گھر نہیں. علامہ ساڈا قلندر لاہوری وہ بھی اس حقیقت میں بیان کر گیا. آخر قرآن تے گہری نظر رکھنے والے سن. آپ فرماندے نے اللہ تعالی فرشتیاں نو کہندا ہے وہ فرشتے ہو مرمر دے پتھر اے خوبصورت ٹائلاں اٹاں، یہو جہ گھر مینوں